یارا، نوکری دا وی تاں مسئلہ ای پیش گل پے گیا۔ ہالے تے ملازم نے ددھ کونی گھلا چو تے۔ لو جی، گاں لئی جاندی۔ آ جاؤ جناب، پھوڑے تے ہی کھلا رہنا جے؟ وچھا لئی جاندا تے چو لو اینوں پہلے۔ آ جاؤ، آ جاؤ، ٹورے ٹورے ہو۔ آ جا، آ جا یار، کہ میں چو لواں؟ آ گیا چوہدری صاحب، آ گیا، مینوں پتہ نہیں لگیا۔ میں جلدی کر، جلدی کر یار۔ کر دینا، کر دینا۔ چو، چو، چو۔ کر دینا جی میں۔ اللہ میاں چوہدری ایہو جیہا کسے نوں نہ دیوے۔ صبح دا نہ کوئی ٹکر، نہ لسی، نہ کوئی پانی۔ تے ایتھے چو لو، کم کر لو، یہ کر لو، وہ کر لو۔ تے میں تاں مشین سمجھیا ہویا سو۔ پا لینی؟ کوئی نہیں جی۔ تے پٹھے کنے پانے نے؟ چا تے پایا، پٹھے پا تے جلدی نال وڈھ تے لے آ باقی پٹھے۔ سویر دا اٹھا ہاں چوہدری صاحب، تے کوئی روٹی، کوئی چاہ پانی۔ میں بندہ ہیگا جی، مشین تھوڑی ہاں جی۔ تے بندہ ہے مشین؟ پہلے کم کر لے تے مڑ تینوں روٹی وی دے دینے۔ اگاں بڑا توں سال جتی کھلا، ددھ دا پھکا چو تے لیاندا ای تے تینوں روٹی بھکھ وی لگ پئی نواب نوں۔ جلدی کر اگاں۔ ہلو، تے سر تے چائی لیانا تے ریڑھی تے کیوں نہیں لیاندے نی؟ چوہدری صاحب، پنچر ہوئی پئی ہے ریڑھی، تہاڈے کول سویرے منگے پیسے، تسی دتے ہی کوئی نہیں مینوں۔ تسی دوبارہ یاد کرا دیویں آ، ایڈا ہی افسر ہو گیا توں۔ چل لے جا، چل سا ڈھو۔ پٹھے ڈھو لے تے مڑ لوا لیا پنچر۔ سلام چوہدری صاحب۔ السلام۔ ہاں جی چوہدری صاحب۔ ہاں، پٹھے پٹھے کترے ہیں؟ کوئی نہیں چوہدری صاحب۔ کیوں؟ متی۔ ٹائم نال اٹھ پویں آ، ٹائم نال اٹھ پویں آ، نیستی دے مارے ہوئے آ کے۔ روٹی کھاون نوں جی لیاؤ جی، تے کم دی واری تھوڑا تیرا دل نہیں کردا۔ چوہدری صاحب، میں تاں سانجرے دا ہی اٹھا۔ تے او لے آندا ای کل؟ کونی؟ کوئی نہیں چوہدری صاحب۔ تینوں اثر کیوں نہیں ہوندا تینوں اثر ہے؟ او کنے لے آنا ہے؟ چل بھوں لایا تے مڑ باقی تے کم تے روٹی اس لے دینی۔ اٹھ توں۔ چوہدری صاحب، میری گل سنو۔ ہاں، سناؤ۔ میری بیٹی بیمار ہے تے میں اوہدی دوائی لین جانا ہے، مینوں جاون دیو۔ دوائی مڑ لیاویں، تیری بیٹی نہیں مردی۔ اٹھ تے چا لے، پلیاں چا تے بھوں لے آ۔ بیٹی تیری بیمار ہے گھوڑے دی۔ جلدی کر جلدی۔ میں ویکھاں تے سہی باہر کی چن چاڑھے ہوئے سوں۔ پیسے تنخواہاں لون نوں تے چنگا بھلا۔ 15 دن ہو گئے نے مکئی گاہی نوں۔ ککلے ہلی اوتھے پئے ہوئے نے۔ سارے بارش نال بھجے پئے نے۔ ایہہ کی کم کردا ہے؟ تکلے چا لے، تکلے نے سارے بارش نال بھجے پئے نے۔ جناب، گھنٹے دی تہانوں روٹی گھلی ہوئی، ہالی تسی روٹی کھاندے پئے نے۔ تینوں میں تکلے آکھے نے، اوہدے ویکھ نا، سارے تکلے بھجے پئے نے، اوہدے سارے تکلے بھجے۔ روٹی کھاون نوں تے چنگا بھلا ہیگا تے کم کرن نوں تیرے موت پیندی۔ چا انہاں چا توں سٹ۔ جلدی جلدی چک تے فیر آ روٹی کھانی باقی۔ ایہہ مصیبتاں پیش پے گئیاں نے ساڈے۔ او السلام علیکم جناب، جناب۔ بلال بھائی، کی حال نے؟ اور سب خیر خیریت ہے؟ فٹ فاٹ، تسی سناؤ۔ اور چپ کیتا ہی آ گیا، فون فان ہی نہیں کیتا ہی، بندہ کر دیندا ہے۔ نہیں، مینوں کافی دیر ہو گئی، میں ویہندا پیا تہانوں۔ اچھا، اچھا۔ اور سب خیر خیریت ہے؟ شکر ہے۔ یار، او تسی بندے نال کیہو جیہا سلوک کر رہے جے؟ سارا دن اوہدے کول کم کراندے جے۔ اچار نال اوہنوں روٹی دتی جے، فیر روٹی وی نہیں اوہنوں کھاون دتی جے۔ او میاں، نوکراں نال ایویں ہی کرنی پیندی، نوکراں نوں پیر دی جتی سمجھنا چاہیدا ہے۔ نہیں تے ایہہ تے اللہ دے بندے تے چھڈن نہ زمینداراں نوں۔ پیر دی جتی کیوں، وی انسان نے یار۔ او یار، انسان تے نے، لیکن ایہہ کم ویکھے نا، ہن صبح دے نوں، پرسوں دا آکھیا ہویا، تکلے سارے بھجے پئے نے۔ تنخواہ لاون نوں آون والا ہونا ہے، میاں جی تنخواہ دیوے تے فلان کریا جے، میں بچی بیمار ہے، میں فلانا جاؤں۔ بڑے میں چرچے سنے نے، تہاڈے کول جیہڑا وی مہمان آندا نا، تسی بکرے تے بٹیر بھن بھن کے انہاں نوں کھواندے جے۔ لیکن جیہڑا تہاڈا ملازم سی، اینوں تسی اچار نال روٹی دتی ہوئی سی، ایندے تسی ظلم کر رہے جے۔ تے انسان جیہڑا کچھ آدے واسطے پسند کردا نا، اوہنوں اوہی دوسریاں واسطے پسند کرنا چاہیدا۔ تے تہانوں ایندے تے ظلم نہیں کرنا چاہیدا۔ ایندے بارے وچ تسی کوئی تھوڑا جیہا سوچو۔ ہاں یار، توں صحیح کہیا ہے۔ میں واقعی ظلم کر رہیا سی آدے ملازماں نال۔ بس تیری مہربانی، توں آ تے میں نصیحت کیتی۔ انشاءاللہ اگاں توں ایویں نہیں ہووے گا۔ اگاں توں انہاں نال میں پیار، محبت اور حسن اخلاق نال پیش آواں گا۔ مہربانی یار تیری، توں میریاں اکھاں کھول دتیاں۔ مہربانی والی کوئی گل نہیں میاں صاحب، ایہہ تاں بس میں ویکھیا تے میں تہانوں کہہ دتا کہ دوسریاں نال اچھا سلوک کرنا چاہیدا۔